یاد محبوب میں جو جان سے گزر جاتے ہیں، یاد محبوب میں جو جان سے گزر جاتے ہیں، یہ حقیقت ہے۔ وہ لوگ سنور جاتے ہیں، یہ حقیقت ہے۔ وہ لوگ سنور، یہ حقیقت ہے۔ وہ لوگ سنور، یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں، یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں، وہ تو خوشبو کی طرح ہر دل میں اترے، وہ تو خوشبو کی طرح ہر دل میں اترے، وہ تو خوشبو کی طرح ہر دل میں اترے۔ حمد و صلاۃ و بعد اللہ کا شکر ہے کہ رب العالمین ماہ رمضان المبارک دیا مقدس کھڑیاں دے اندر بیٹھ کے ماہ رمضان دی فیوز و برکات لٹن دی توفیق بخشی، بحمدہ تعالی جامع مسجد بغدادی دا عظیم شان اجتماع، وہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے مجاہداں دا ذکر سنن واسطے بیٹھے، جڑے حضور دے صحابہ نے بھوکے تے پیاسے اللہ دی رضا دی خاطر رہ کے اپنے محبوب تے نام تو جانا دے نذرانے پیش کیتے۔ غزوہ بدر دے مقدس عنوان تے آج دی گفتگو دا آغاز کرنا۔ بدر جڑا ہے ایک کنویں دا نام ہے، بعد روایات میں چاہتا ہے کہ جس زمین تے کنواں سی اس زمین دے مالک دا نام بدر سی، اور یہ میدان بدر مدینے شریف تو 80 میل دے فاصلے تے مسلمانوں تے کافراں دے درمیان وچ پہلی جنگ جس کو جنگ بدر کیا جاتا ہے، کی کیا جاتا ہے؟ جنگ بدر۔ غزوہ وہ ہوندا ہے جس
جنگ وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم بنفس نفیس تشریف لے جان، انہوں کہندے غزوہ بدر مسلمانہ تے کافران دے درمیان وچ پہلی جنگ سن 2 ہجری دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم نو مکے تو ہجرت کر کے مدینے وچ آیا، 2 سال گزرے تو رب تعالیٰ نے حکم کیتا محبوب بڑی دیر دے تیرے غلام تڑپ دے سن پے کہ جڑے محبوبہ تیرے گل وچ رسیاں پا کے کھچ دین، محبوبہ اسی انہاں نال جنگ کریے جڑے تانوں نماز پڑھ دیاں پریشان کر دین، غلیظ قسم دیاں اوجریاں لیا کے جنہ تواڈی مہر نبوت تے پھینکیاں، آقا آرڈر کرو۔ تو میرے آقا ارشاد فرماندے سن مکہ امن والی جگہ ہے، اسی ایتھے امن ہی قائم رکھنا ہے، تے نالے اجے آرڈر رب والو جہاد دا نہیں آیا، اللہ والو جہاد دا آرڈر نہیں آیا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ چھوڑ کے مدینے آ گئے، حضور دے صحابہ حضور دے پیچھے اپنے گھر چھڈے، اپنے در چھڈے، اپنے بچے چھڈے، کنبہ قبیلہ چھڈیا، رشتہ داریاں چھوڑیاں، گاہے بگاہے مکہ چھوڑ کے مدینے آندے رہے، کیونکہ کائنات دا ملجا تے ماوا مکہ چھوڑ کے مدینے آ گیا ہے۔ آج لوگ بڑیاں گلاں کر دیں مکہ افضل، میں کہنا بالکل افضل ہے، تسی بھی آکھو مکہ، بولو مکہ افضل ہے، لیکن مکہ میرے واسطے تیرے واسطے افضل ہے، عاشقاں واسطے، ورنہ حضور مکے وچ پیدا ہوئے سن، جے مکے والے اس لائق ہندے تے کملی والا مکہ چھوڑ کے مدینے کدی نہ جاندا۔ مکے والے ہیں بڑے چنگے نے، پر مدینے والے دا عشق کامل آ گیا سی، عشق مدینے والے دا صادق آیا ہے، پیدا سونا کدرے ہویا، لے مدینے والے گئے، بولو لے مدینے والے گئے، لے مدینے والے گئے، اے جی عشق حضور دے پیچھے سارا تن من دھن چھڑیا، رشتہ داریاں چھوڑیاں، انگ ساز چھڑے، کافرن اے بھی چیز ناگوار گزری کہ خود بھی چلا گیا، ہن مکہ بھی خالی ہوندا جا رہا، حضور دے صحابہ 1 سال گزریا، 2 سال گزرے، جمع ہوندے جا رہے نے، او بھی ویلا آیا جدو اللہ تعالیٰ نے آرڈر کر دیتا محبوب آج ان تیرے غلامہ دی طاقت کچھ نہ کچھ بن گئی ہے، محبوبہ اعلان کر دے آ جاؤ، یا انہاں دے پیچھے لڑدیاں مر جاؤ گے درجہ شہادت دے دیاں گے، اگر بچ جاؤ گے اسی درجہ غازیاں والا دے دیاں گے۔ حضور نے مدینہ شریف دی مسجد وچ اعلان کیتا، میرے صحابہ آؤ بڑیاں تڑپاں رکھ دے سو، بڑے ارادے رکھتے سو کافراں دے نال لڑن دے، آ جاؤ، اج او موسم آ گیا ہے، او کڑیاں آ گئیاں نے، نبی پاک نے اعلان کیتا، حضور دے دیوانے انج کٹھے ہوئے جویں شمع دے دوالے پروانے کٹھے ہو جاندے نے، حضور دے سب صحابہ آ گئے، حضور نے فرمایا میرے صحابہ آج رب واسطے لڑو گے، وہ دے دین واسطے لڑو گے؟ سارے صحابہ وچوں او صحابی کھڑے ہوئے جڑے بڑے کمزور سن، بڑھڑے صحابی، حضرت مقداد بڑھڑے جے صحابی گوڑیا تے ہاتھ رکھ کے کھڑے ہو کے عرض کر دے سونا یہ آرڈر کر رہے ہو لڑو گے؟ اسی سونیا قوم موسیٰ ورگے تے نہیں، بولو اسی قوم جیڑا وچ بیٹھا انہاں ورگا نہ بولے، اسی قوم موسیٰ ورگے، قوم موسیٰ جنہوں بھوک لگی نا تے نبی دے دار تے، پیاس لگی نبی دے دار تے، دھوپ لگے نبی دے دار تے، اللہ دے نبی ہاتھ چک لین، یا اللہ انہوں پیاس لگی، اللہ فرمایا ڈنڈا تیرے ہاتھ وچ، پانی ساتھوں مانگنا، اے پتھراں تے مار، پانی دے چشمے نکل آؤ گے، یا اللہ انہوں بھوک لگ گئی ہے، اللہ فرمایا اسی پکا پکایا کھانا آسمان تو نازل کرنے،
یا اللہ انہاں نوں دھوپ لگدی ہے، اللہ فرماندا ٹرن گے اے بدلیاں دے سائے اسی کر دیاں گے۔ یہ نہیں ہے جنہوں بٹیرے پکے کھان والی قوم، کیوں قاری جہانگیر صاحب، بٹیرے کھان والی قوم، ککڑ تے بکرے چھترے، اے روسٹ قسم دے روسٹ بروسٹ کھان والے۔ ہن تے روزے وچ ہر بندے دے منہ وچ پانی آوندا ہونا ہے روسٹ دا نام سن کے، ہمت ساڈی مولویاں دی جڑی ایک تقریر کر گیا دوجی پھر تانوں اجے آنے اللہ کرے تقریر ہو جائے صحیح۔ روسٹ بروسٹ کھان والی قوم تے بھلا کی کہندی سی، سانو وہ کھانے نہیں ہضم ہوندے، من بقلہا و کسائہا و فومہا و عدسہا و بصلہا، سانو تے ایتھے دی کوئی ککڑی، ایتھے دی کوئی مسراں دی دال تے سانو کوئی ساگ پکا کے کھوا، اس کھانے سانو ہضم نہیں ہوندے۔ میرے دل وچ اج خیال آیا او بھائیا اج دے رولا پاؤندے نے کہ رب دیاں نعمتاں چنگیاں نہیں لگدیاں، ختم تے پیا بدانا نہیں چنگا لگدا، حلوے دی دیکھ اے یارویں دی چنگی نہیں لگدی، او بابا انہاں چنگی نہیں لگدی، انہاں دے وڈیاں بھی چنگی نہیں سی لگی۔ او بھی آدے سن من بقلہا و کسائہا و فومہا و عدسہا، کڈیاں چنگیاں نعمتاں آسمان تو ملیاں، انکار کری جان جدوں نعمتاں دا انہاں دے اوتے بے شمار نعمتاں آ گئیاں۔ ایک دن میری سرکار دے اللہ پاک دے نبی موسیٰ علیہ السلام فرماندے آؤ رب دی بارگاہ وچ لڑیے، آؤ لڑیے جہاد کریے، وچ اعتراض والے لوگ بھی ادھر کئیاں دا ذہن ہوندا تقریر سننی تے کئیاں دا ذہن ہوندا صرف اعتراض کرنے۔ اج ویکھیے بھلا کیڑی گل تے اعتراض پھبے گا، کئی اعتراض کر او بھی قوم بڑے اعتراض کردی سی۔ موسیٰ علیہ السلام نے فرمایا لڑیے بھائی اللہ دی راہ وچ جہاد کریے، تے بڑی بھلا کی کہن لگے، ٹھلا جے منہ کر کے کہن لگے فاذهب انت وربك فقاتلا ان هاهنا قاعدون، جیڑا رب ساڈے واسطے بدلیاں دے سائے کردا ہے، جیڑا رب ساڈے واسطے جنتا دے کھانے بھیجدا ہے، جیڑا رب ساڈے واسطے پتھراں وچوں پانی کڈ دیندا ہے، اس رب نوں نال لے جا، تیرے نال لڑے، اسی تے بڑے پرامن شہری ہاں۔ بول اسی بڑے، تسی بھی پرامن ہی ہو، اسی کی ہاں بڑے پرامن شہری ہاں، سانوں نہ لڑا، اسی تے بڑے چنگے لوگ کا پرامن شہری ہاں، تے جیڑا رب ساڈے واسطے انہیں اہتمام کردا ہے اور رب نو کہو تیرے نال لڑے۔ موسیٰ علیہ السلام مسکرا پے، قدرت نے آواز دیتی محبوبہ اے پیارے کلیم اللہ، اگر اے آندے نا کلیم اللہ نو کہو لڑے تے جے اسی آسمانہ تو کھانے بھیج سکنے ہاں تے تیری رب دی طاقت تیرے نال آ بھی جائے گی، ویکھی اسی گوتے دے دے کے ماراں گے وقت دے خدا نو۔ اے اعتراض کیتا قوم موسیٰ نو اسا نہیں لڑنا، بولو اسا، میری سرکار نے فرمایا لڑو گے؟ حضرت مقداد کھڑے ہو گئے، کہنے لگے آقا اسی کو قوم موسیٰ ورگا جواب تے نہیں دین والے کہ پیٹ تے ہاتھ مار لیا کھا کے، اسی آقا تیرے جتھے پسینہ ڈگے گا آقا ساڑے خون دے قطرے ڈگن گے۔ حضرت مقداد کی بولے، مقداد بول کے کہنے لگے تال اللہ یہ شیوا ہی نہیں ہے با وفاؤں کا، پیا ہے دودھ ہم نے غیرت مرد ماؤں کا، پیا ہے دودھ ہم نے غیرت مرد، جن نے غیرت ماں دا دودھ پیتا ہے تسی بھی پڑھوا کو، پیا ہے دودھ ہم نے غیرت مرد ماں، پیا ہے دودھ ہم نے، کئی اجے چپ رہے پتہ نہیں انہوں نے ڈبے دا دودھ لبا ہے یا فیڈر پیتا ہے، تمہیں لگی جے آنکھو ہے پیا ہے دودھ ہم نے غیرت مرد ماؤں، آقا سی قوم موسیٰ وانگو نہیں کہن والے جتھے تیرا پسینہ ڈگے گا تیرے غلامہ دیا لاشاں ڈگن گئیاں، آقا ساڑیاں لاشاں دے اتوں دی کو گزر کے تیرے تک آئے۔ حضور نے فرمایا پھر کٹھے ہو جاؤ، حضور دے غلام مٹھی پر غلام
جنہ دی تعداد ہوئی 311. بولو کنی؟ وہ پھر بعد رلے سنکاری جان. ساڈا سامیا بعد رلیا نا 2 جمعہ بعد. لمے لگی جی سامیا کدی کدی غائب ہو جاندے نے. اچھا 311 انہاں وچ بڈھڑے او دے جوان حضور دے بڑے دیوانے اجے ہے ہی نے سن. 311 حضور نے فرمایا تیاری کرو. اللہ محبوب نو دلاسے دے رہا ہے. اللہ دا قرآن بیان کردا ہے پیا. اللہ دا قرآن بیان کر رہا ہے لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. آج محبوبہ سا تیری مدد کی تھی میدان بدر دی اندر جدوں نہ ہتے چل پے سو. آج اپنے غلاماں نو لے کے آج اپنے دیوانیاں تے مستانیاں نو لے کے آج اپنے عاشقاں نو لے کے میدان بدر والوں سونیا چل پیا. آج میرے آقا نے مسجد نبوی دے اندر اپنے پیارے غلاماں نو ویکھیا. آج کوئی غلام بڈھڑا نظر آ رہا ہے, آج کوئی غلام جوان نظر آ رہا ہے. آج بڈھڑے بڈھڑے غلام بھی آج آ گئے آقا دی آواز تے آج لبیک کر دیا میرے آقا دی بارگاہ چ آ گئی. سرکار نے اشارہ کر کے فرمایا اوے میرے پیارے غلام تو تے لڑ نہیں سکدا. آج جنگ وچ جا کے آج تلواراں نہیں چلا سکدا. آج جذبہ لے کے آ گئے. آج غلام جواب دیندا ہے آقا دل و جان دونوں فدائے محمدی دل و جان دونوں بھئی اگلے سارے پیار دینا لے کوئی دل و جان دونوں فدائے. آقا اگرچہ میں بجڑا ضرور نظر آ رہا ہوں, آقا ایمان وچ کمزور نہیں. اگر کملی والیا میرے اصحاب تے ضرور کمزور ہون گے, پر لجپالا میں مزہ جا کے کافراں نو اج انج چکھا دیواں گا جویں جوان تیرا مجاہد لڑدا پیا. اج آقا میری زندگی بھی تیری, اج آقا میری جان بھی تیری, دل و جان دونوں. بھئی انج نہیں جڑا جڑا حضور واسطے نا دل و جان قربان کردا ہے. اج پیار دے نال پڑھیا کوئی دل و جان دونوں دل و جان دونوں. اینو ہلا پڑھ پڑھ کوئی نہیں اللہ پوری پڑھے گا. پوریاں پی جان گے انشاءاللہ گھبرا نہ. سمجھ لگی پوریاں پی جان. بڑی لمبی سوچ وچ پیا جنا. آیا کتھوں آیا؟ غوثیہ کلونی آیا. میں نے سونا نے تے ویکھی جاندا قاسم محمود حامد انج پیار نال پڑھو مزہ. مینوں ویکھو مینوں تے تہاں میں جدوں میں ویکھنا نا میری عبادت ہے. حضور دے دیوانیاں نو ویکھ رہا اے او نے جنہاں دی زبان تے میرے نبی دا نام آ رہا ہے. خورے مینوں ویکھ کے تہاڈی عبادت ہے کہ نہیں ہے. ویسے میری میں او مولوی نہیں. حضور نے فرمایا میری امت دے با عمل عالم دین نو تکنا انج سمجھو جی میں محمد نو ویکھیا ہے. اسی انہاں علماء دے پیراں دی دھوڑ ورگے بھی نہیں ہیں. او عالم ویکھنے تے میرے محدث اعظم نو ویکھو, قمر الدین نو ویکھو. اج پیار نال آ کے دل و جان دونوں فدائے بھئی دل و جان دونوں اج لجپالا اے ہوئی عقیدہ اج نبی پاک دے صحابہ والا عقیدہ اج عاشقانہ ہے. اج انہاں دیوانیاں دے بغدادی مسجد وچ آن والے, اج سائیکلاں تے آن والے, موٹر سائیکلاں تے آن والے, کاراں گڈیاں تے پیدل, اج بڈھے جوان بچے آن والے, اج سارے تیرے دیوانیاں دا یہ عقیدہ ہے. اج لجپالا تیرے دین تے کوئی ایسا بھیلا بھی آ جائے, اگر کوئی ایسی کھڑی بھی آ جائے, اج غرض کیتی لجپالا اسی ماڑے تے ضرور ہاں, اسی نکمے تے پاپی تے ضرور ہاں, اسی سیاکار تے بدعمال تے ضرور ہاں, لیکن لجپالا اسی تیرے دین تے قربان ہو جان والے ہاں, اسی تیرے دین تو مر مٹن والے ہاں, اسی مہر نبوت تے قربان ہو جان والے ہاں, اسی ناموس رسالت تے قربان ہو جان والے ہاں. اج ساڈا اہل سنت دا یہ عقیدہ ہے جڑا نبی پاک دے صحابہ دا عقیدہ سی, دل و جان دونوں
حضرات گرامی اج میرے آقا نے جناب تیاری کر لی، وقت بالکل تھوڑا تے مضمون بہت زیادہ، اج میرے آقا نے تیاری کر لی، اج نبی پاک دے دیوانے فرمان نے عرض کی آقا ادھر تے عیش و عشرت، اج ادھر ناچ گانا، اج ادھر جناب والا اسلحہ تے جناب تلوارا، اج ادھر ڈاچیاں تے بڑے کھوڑے تے رقص دا پروگرام، اج شباب تے کباب دا پروگرام ہے، اج میرے آقا نے ارشاد فرمایا میرے صحابہ اگر ادھر نقش ہوے گا، ادھر رقص ہوے گا، ادھر ناچ گانا ہوے گا، تواڈے نبی دے سامنے رب دا قرآن پڑھیا جائے گا، ادھر ناچ گانا ہوئے گا، ادھر اللہ دا قرآن پڑھیا جائے گا، ادھر پھنگڑے پان والے ہون گے، ادھر نبی پاک دے عشق وچ مچلن والے ہون گے، ادھر کفر والے ہون گے، ادھر حق والے ہون گے، ادھر جناب والا منافق تے جناب کافر مشرکین ہون گے، ادھر مسلمان کلمہ پڑھن والے مومن تے عاشق ہون گے، ادھر جناب والا جناب اج باطل والے، ادھر سچ والے، ادھر رات والے، ادھر دن والے، اوے ادھر کنڈیاں والے، ادھر گلاب دے پھلاں والے، ادھر بے مرشد نے، ادھر مرشد والے نے، ادھر کاذب نے، ادھر صدیق والے نے، ادھر جناب ابو جال والے نے، ادھر میرے صدیق والے نے، ادھر عتبہ آ گیا، ادھر میرا عمر بھی آ گیا، ادھر عتیبہ آ گیا، ادھر میرا ویر علی بھی آ گیا ہے، ادھر میرے علی بھی آ گئے، اج سیف علی آ گیا، اج سیف علی بھی آ گیا، اج اسد اللہ علی بھی آ گیا، اج وجہ اللہ علی بھی آ گیا، عین اللہ لسان اللہ علی بھی آ گیا، اج نبی پاک دے دیوانے آ گئے، اج میرے آقا دے پیارے غلام عرض کر دینے آقا حامیم دیاں کنڈلاں والیا، یاسین دیاں شیریاں والیا، آقا ساڑے کول تے اج تلواراں کوئی نہیں، اج ساڑے کول اسلحہ کوئی نہیں، اج کرد کی تھی لج پالا کیویں لڑاں گے، اج زمانے والے ویکھ کے تمسکر پہ کر دینے، اج میرے آقا نے فرمایا میرے عاشقو آؤ سامنے کھجور دی ٹہنی توڑ کے لے کے آؤ، اج نبی پاک دے صحابہ اج ٹہنیاں جا کے توڑ کے لے آندے پے نے، اج میرے آقا نے ٹہنی نو اپنے ہاتھ نال پکڑیا، اج ہاتھ نال پکڑ کے فرمایا صدیق جی آقا فرمایا ٹہنی تو پکڑ لے، اے میرے پیارے فاروق اعظم اج ٹہنی تو پکڑ لے، اے پیارے حیدر قرار اے چھڑیاں جے تو پکڑ لے، اے پیارے مقداد اے کھڑیاں تو پکڑ لے، آقا چھڑیاں کی کرن گیا، ادھر تلواراں نے ادھر کھجوراں دیاں سوٹیاں، میرے آقا نے فرمایا قدرت دے کرشمے ویکھدے جانا، جیڑا کام جنگ دے اندر اج کافراں دی تلوار کرے گی اوہ تواڈے کھجور دی ٹہنی کرے گی۔ اج جیڑا کام تلواراں کرن گیاں تواڈے نبی دے نال لگن والی اے ٹہنی اج چھڑی او کام کردی چلی جائے گی، اج نبی پاک دے صحابہ ٹہنیاں پھڑ کے سوٹیاں پھڑ کے اج چل پئے، اج ویکھن والے ہسدے پئے نے، اج ویکھن والے ہسدے پئے نے، اج تمسکر پہ کر دے نے کدھر جا رہے ہو مسلمو، انہاں کہ اسی جنگ لڑن واسطے جا رہے ہاں، حفیظ جلندری بولیا کہن لگا نہ تے وہ تیر پہ تکی یا نہ خنجری پر نہ بھالے پر، نہ تیغو تیر پہ تکی یا نہ خنجری پر نہ بھالے پر، بھروسہ تھا ایک بسی سادہ سی کالی کملی والے، ادھر تمسکر ہو رہا ہے، آواز پہ لگے او مسلمانوں کتھے جا رہے ہو؟ اسی جنگ لڑن جا رہے ہیں، اچھی آکو اسی جنگ لڑن جا رہے ہیں۔ اچھا حفیظ جلندری کہندہ تھے ان کے پاس 2 گھوڑے 6 سرہیں اور 8 شمشیریں، جنگ دا سامان لڑن دا ایسی، تھے ان کے پاس 2 گھوڑے 6 سرہیں اور 8 بولو 8 تلواراں۔ میری کتاب آ رہی ہے وہ میں سارا واقعہ شیراں دے نال درج کیتا ہے۔
हफीज जलंधरी कहता थे उनके पास धोखो दे 6 जिरे हैं और 8 शमशीरें बदल दे आए थे ये दुनिया भर की तकदीरें। ये लश्कर सारी दुनिया से अनोखा था निराला, क्योंकि इस लश्कर का अफसरी काली कमली वाला था, क्योंकि इसका जरनैल एदा करनैल और एदा सिपा सलार जेड़ा सी आमना दा लाल मुहम्मदुर रसूलुल्लाह। उन्हें आख्या तुहानू तलवारां ते मार। हजरात अज जरनैल लड़ा रहे हैं, अज दा जरनैल जंग लड़ाए ना ते वो की करदा है? अज दा जरनैल शराबा पी के अपनी कौम नू लड़ांदा है, फौज नू लड़ांदा है शराब पी के। आर्डर कर दियो आर्डर, शराबा पी पी के दुनिया दी ताकतां तवानाइयां हासिल करके और उन्हां दे कोल फौजियां दे कोल खाने का इंतजाम भावें चने क्यों ना होण। इत्थे कई लटैर फौजी होणगे पुछो, उन्हां दे कोल चने पानी जरूर हुंदा है, लेकिन अज दा जरनैल लड़ांदा है ताकतां दे के कुवतां दे के। अज खाने खिला के लड़ाई वास्ते लैके जांदा है। अज अयाशी ते फहाशी दे दरिया में रहने वाला करनैल ते जरनैल अज अपनी जनाबे वाला छिपा सलारी करदा पिया, अपनी फौज नूं लड़ांदा पिया शराबां पला पला के, अज खाने खिला खिला के, या पिछे जनाब पानी भेज के ते या चने भेज भेज के। अज मैदाने बदर वाल वेख लै, अज लजपाल ने अपने मुजाहिदां नूं किवें लड़ाया, अज नबी पाक ने अपने मुजाहिदां नूं ओए पानी पला के नहीं लड़ाया बल्कि रोजे रखा के लड़ाया है। आज दा जरनैल शराबां पी पी के लड़ावे, हो सकता है अल्लाह करे शराब दी लानत तो सब महफूज हो जान। आज दा जरनैल लड़ाए अज शराबां दे नशे विच मस्त हो के, लेकिन मेरे नबी पाक ने अपने मुजाहिदां नूं लड़ाया। अज कुरान दियां लोरियां सुना सुना के, अज कुरान दियां लोरियां सुनाइयां। अज मेरे कमली वाले आका ने अपने प्यारे सहाबा इकराम नूं लैके टुरे। अज मेरे आका जा रहे ने, एक वेखिया कि पीछे एक माई दौड़ी आ रही है। अज दौड़ी दौड़ी आंदी अर्ज कर दी सोना अज रुक जा जरा, ठहर जा जरा। अज बीबी केड़ी सी जिहड़ी अपने घर विच बैठ के रोण वाली, अज अपने घर विच बैठ के चीखा मारने वाली। अज नन्हे नन्हे बच्चे दौड़े दौड़े घर दे अंदर आ गए, आन के वेखिया मां रोंदी है पई, अज मां तड़पदी है पई। अज एक बच्चा सज्जे बैठ जाता है, एक खब्बे बैठ जाता है। अज पुछते ने मां दस ते सही, अज खुदा दा वास्ते कादे वास्ते रोनी है पई, अज तेरियां चीखां कादे वास्ते निकलदियां पईयां ने। हजराते गिरामी ओ मावां कैसियां सन जिहड़ियां रोंदियां पईयां सन। अज बच्चियां ने पुछिया मां कादे वास्ते रोनी है? आ मां बोली कहन लगी बेटा तुहाडा बाप सिर ते कोई नहीं, अज तुहाडे बाप फौत हो गए ने। अगर लजपाली आका ने जिहाद दा आर्डर कर दिता है, अगर तुहाडा बाप हुंदा अज मैं तैयार करके तोड़ देंदी, अज तुहाडा बाप जाके मैदाने जंग में शहीद हो जांदा, मैं एक शहीद दी बीवी अखवांदी। अगर बच के आ जांदा एक मैं गाजी दी बीवी अखवा देंदी। अज बच्चे ते निके निके सन, अज बोल के कहन लगे अम्मा की होया? अगर साडा बाप कोई नहीं की होया जे साडा वड्डा वीर कोई नहीं? अज मां सानू जंग वास्ते लाड़े बना के तोड़, अज जंग दे थूले बना के तोड़। अम्मा जे बच के आगे ते गाजी क़यामत वाले दिन जिथे फातिमा हुसैन नूं आवाज़ मारेगी उन्हां शहीदां दी सावे तेरे पुत्र भी आ जाणगे। अम्मा तू एक शहीदां दी मां बन जाएगी। हज़रत गिरामी मां ने जज्बा वेखिया, बड़ा प्यारा जज्बा, आखो सुभान अल्लाह। पुत्रां दा जज्बा रह गई, बच्चों का जज्बा देखकर मां झूम कर, मां एक बारी झूम गई, कहने लगी बेटा पर परेशान क्यों हुआ? तुहाडी उम्र छोटी है। बोलो तुहाडी उम्र छोटी है पर तुहाडा जज्बा बड़ा है, जज्बा बड़ा है। अम्मा सानू तैयार कर। मां ने अज जंगे बदर दे धूला तैयार कीते, अज जंगे बदर वास्ते लाड़े। कोई मामा दी बड़ी हसरत हुंदी है, पुत्र टुरे फिर पुत्र टुरदा है, फिर मामा दी भी हसरत हुंदी है
पुत्र जवान होवे, इन्हूं तत्ती हवा भी ना लगे, फिर बच्चा वो मंजिलां भी तय करदा है। फिर मां दे दिल विच ये भी आरज़ू हुंदी है कि मेरा पुत्र मेरे सामने धोला बन के आए, घोड़ी ते चढ़ के आए। मां उस नजरिए मंदिर नूं भी वेखदी है। अज कैसी मैं, बच्चे छोटे छोटे 7 साल दा ते 9 साल दा, अज बदर दे धोले बना के अज तैयार किया, सुरमा पाया। वाह बीबी तेरे अज वक्त तो तू कुर्बान, अज तेरे जज्बे तो कुर्बान। अज बच्चियां नूं लैके मां मदीने दी गली विच आई। अगे जवाब मिलिया बीबी कमली वाला ते अपने सिपाही लैके चला गया है। अज बीबी ने वेख्या रह गई, अज रह ना जावा बीबी, ख्याल ही कर दिए पई लोगा कोल पुछदी है मारे मारे। अज दसो तो सही लजपाल केड़ी गली दे अंदर गया, अज लजपाल केड़े पासे गए ने? ओए अपनी जोड़ी लैके मदीने दी गली दे अंदर जिधर मेरे नबी पाक दा लश्कर जांदा है पिया। अज माई पिछे पिछे दौड़ी आ रही है। अगे वेख्या मेरे आका दियां सवारियां, अज मेरे आका दे मुजाहिद जांदे पे ने। अज आवाज दे के आंदी है लजपाल मुहम्मद रुक जाओ जरा, सोना रुक जाओ जरा, ए लजपाला महबूबा रुक जाओ जरा। अज मेरे आका अलैहिस्सलाम दे गुलाम अर्ज करदे ने आका जरा सवारियां नूं रोकण दा आर्डर कर दिता जाए। अज मेरे आका ने सवारियां रोक दित्तियां। अर्ज कीती मेरे आका पिछे के बीबी दौड़ी दौड़ी आ रही है। एक बुढ़िया माई अज अपनी सारी जिंदगी की कमाई अज लैके दौड़ी आ रही है। लजपाला ठहर जाओ जरा, रुक जाओ जरा। अज मेरे आका अलैहिस्सलाम ने सवारियां नूं रोकिया। जै सवारियां नूं रोकिया ओए उंगलियां ला के बीबी आका दी बारगाह अपने जिगर दे गोशे, अज जिगर दे टुकड़े आका दी बारगाह च लैके आ गई। आका अगर खामद हुंदा मैं तेरी बारगाह च लैके आ जांदी, अगर वड्डा बेटा हुंदा अज मैं तेरी बारगाह च लैके आ जांदी। आका जिंदगी दी कमाई तेरी बारगाह च पेश करने आईयां। लजपाले इनकार ना करी, सोहणिया सखीए इनकार ना करी। अज मेरे आका दी अखां विच आंसू आ गए। आका ने फरमाया बीबी तेरे जज्बे नूं सलाम, ए गुड़िया तेरे जज्बे नूं सलाम, अज तेरी मुहब्बत ते प्यार नूं सलाम। अज वो कित्थों बीबियां आण, अज बच्चियां नूं गोद विच लैके प्यार करने वालियां, अज वो माइयां जनाब अपनी औलाद दे नाल अज बड़ियां मुहब्बतां कराण वालियां। लेकिन अज माइयां दीन वास्ते अज अपने पुत्र नूं वकफ नहीं करदियां पईयां। ओ माई दा जज्बा भी वेख लै, ये ते 9 साल दा ते गया 7 साल दा बच्चा लैके आई। एक माई 6 महीने दा लाल अपने जिगर दा टुकड़ा छाती दे नाल लगा के आका दे कोल आ गई। अर्ज कर दिए सोने ये बच्चे ले लै, आका 6 महीने का बच्चा कुर्बान कर दे हो जाएगा। आका मैं एक शहीद की मां बन जाऊंगी। आका फरमान लगे बीबी अज सोने का दिल ना हला, अपने नबी का दिल ना हला। अज ये वाल वेख के मैनू मेरा अब्दुल्ला याद आ रहा है, अज मैनू इब्राहिम याद आ रहा है, अज मैनू मेरा कासम याद आ रहा है। अर्ज की आका इनू लै जाओ। आका ने फरमाया बीबी ये की करेगा? अज बीबी रो के अर्ज कर दिए सोने अगर ते जंग नहीं लड़ सकता, अज तलवार नहीं चुक सकता, अज नेजा नहीं चुक सकता, अज तलवार नहीं जाके उठा के चला सकता। आका जिन्हों किसी बदबख्त जालम दा तीर आका तेरे वाल नूं आएगा, आका अगे मेरा 6 महीने का पुत्र कर दियो, अजे अगे मेरा लाल कर देना। अगर एक तीर भी मेरा बच्चा रोक गया आका मेरी जिंदगी बन जाएगी। आका मैं जनाब कयामत वाले दिन एक शहीद की मां खवावांगी। आका ने फरमाया बुढ़िया तेरे जज्बे नूं सलाम, ए बीबी तेरे जज्बे नूं सलाम। ओ भी बीबियां सन जिन्हां दा बड़ा जज्बा। अज ये बीबी अपने बच्चे लैके आका दी बारगाह दे अंदर आ गई। आका मेरे बच्चे कुर्बान कर ले। अज एक बच्चा सज्जे एक खब्बे हो के अज कहंदा होएगा आका कबूल ही कर लो दिलो जा ने दोनों फिर दिलो जान दोनों। भाई पढ़ो यार मजा जे मजा दियो ते मजा लेंदे जाओ। अज आखो दिलो जान दोनों
حضرات گرامی اج بچیاں دا ذہن ہوے گا سرکار مسکرا کے فرمان لگ پے اج میرے آقا نے فرمایا بی بی چلو دو بچے نے ایک 9 سالاں دا ہے ایک 7 سالاں دا ہے ایک میں رکھ لینا وا ایک بچہ تے اجے بہتا ہی چھوٹا لے جا اج تیرے گھر دی رونق بن جائے گی اے بچے گھر دے اندر ٹردے پھردے اج ماپیاں دے دلاں دا سہارا اج ماپیاں دے دلاں دا چین ہوندے نے اج گھراں دیاں رونقاں ہوندے نے اج بی بی ایک بچہ دے جا ایک بچہ میں قبول کر لینا وا اج دوجا بچہ اپنے نال لے جا اج چھوٹا جہا بچہ بول کے کہن لگا سونیا اس بہار نو کی کرنا جس بہار وچ تیرا پیار نہ ہووے اس بہار نو کی کرنا جدے وے تیرا پیار نہ ہوئے اج میرے آقا علیہ السلام دے اگے اج چھوٹا جہا بچہ بول کے کہن لگا عرض کردا سونیا لجپال سخی ہے اج لجپالا نبیاں دا بھی امام ہے اج اساں سنیا اپنی ماں دے کولوں اوے لجپال بڑا سخی جے آیاں نو خالی نہیں موڑدا اج کدی خالی نہیں ٹوردا آقا تیرے دوارے تو آن کے اج خالی چلا جاواں اج ننی ننی زبان دے اجا بچہ بول کے کہنے لگا یا آقا اے تیرے جڑے بڑھڑے جوان صحابی نے اج ننے ننے صحابی نے آقا جنگ وچ اوے طاقتاں ویکھیاں جاندیاں نے یا جناب والا عمراں ویکھیاں جاندیاں نے آقا فرمان لگے طاقتاں ویکھیاں جاندیاں نے ہس کے عرض کیتی آقا جے طاقتاں ویکھیاں جاندیاں نے اے جڑا تہاڈا سپاہی میرا وڈا ویر ہے اے دے نالوں طاقت وچ میں زیادہ واں بولو طاقت وچ بولو طاقت وچ آ جڑا بھرتی کر لیا جے نا تساں اے دے نالوں امی جان کول پوچھ لو گھر وچ مینوں کئی واری ٹایا سی بولو گھر وچ میں بچے گھر وچ کھیلدے ہوندے نا کدی بڑا تھلے آ جاندا ہے چھوٹا اوتے امی جان کول پوچھ لو کئی واری اینوں ٹاندا رہیا واں یا رسول اللہ اینوں تے بھرتی کر لیا جے میں خالی نہ جاواں آقا خالی نہ جاواں سخیو سونیا تواڈے در تے کوئی بھی آئے خالی نہیں جاندا آقا میری کشتی کرا کے ویکھ لو طاقت وچ زیادہ ماں طاقت وچ زیادہ ماں میری سرکار مسکرا پہ فرمایا بچیا میں تیری طاقت نو جاننا ماں آقا تسی کشتی کرا کے ویکھ لو فرمایا نکل بھئی او معاذ ہے نکل محافظ تے نال اج پراواں دے بازو ہتھاں وچ ہاتھ پائے میرے نبی دیاں اکھاں وچ آنسو آ گئے سرکار دیاں اکھاں وچ آنسو آئے وڈے ویر باپ دی جگہ تے ہوندے نے وڈے ویر باپ دی جگہ تے اج ویر دے ہتھاں وچ ہاتھ پے گئے اج میرے نبی فرما رہے نے اوے معاذ اس طرح پکڑ معاذ اس طرح پکڑ اینو اس طرح ٹھال ہے اینو اس طرح ٹھال ہے بی بی کہن لگی آقا ایک وڈا تے نالے او دے وال ہو کے وال پہ دستے ہو آقا چھوٹے وال تسی ہوو نا وڈے وال ہو کے وال دس سرکار مسکرا کے فرمان لگے بی بی نکے وال رب نے جبریل ٹورے آئے اونوں جبریل وال پہ دستا ہے ادھر کملی والا وال دس رہا ہے محمد دے فوجی بنن واسطے ترس رہی ہے دنیا اوے اج تسی بھی ترس گیا کوئی آقا دلو جان دونوں پہ دلو جان دونوں پہ محمدی دلو جان دونوں حضرات گرامی آج میری آقا علیہ السلام نے فرمایا میرے پیارے غلام وہ ٹالے بڑا بھی تے جنوں کچھ ہتھاں وچ ہاتھ پئے نا تے چھوٹا بھلا کی کہندا ہتھاں وچ ہاتھ پے گئے چھوٹا ویر وڈے دے کان دے قریب منہ لجا کے کہندا ویرا ہمت نہیں تیرے ہتھاں وچ ہاتھ پان دی لیکن اج میری مجبوری ہے تینوں تے سخی نے بھرتی کاری لے آئے ذرا ٹہ جا کنڈ لوا جا تاکہ تم کنڈ لوا جائے میرا بھی کام بن جائے گا تو کنڈ لوا جا ذرا اے سخی ہے جنہوں ایک واری ہاں کر لینا اتھے نہ نہیں کردا تیرا جانا کچھ نہیں ساڑی زندگی بن جائے گی بڑا ویر کہنے لگا ویرا اسی دو ہی بھرا ہاں
اسی ماں دے دو ہی دو پتر ہاں، دو ویر، تو واپس چلا جا تاکہ اماں دی اکھاں ٹھنڈیاں رہن۔ اج چھوٹے ویر دا جذبہ ویکھنا، اج بڑا کہندا میں نبی پاک کے لشکر وچ چلا جانا، جا کے قربان بھی ہو گیا۔ جدوں ساڈی ماں نوں ساڈی یاد تڑ پائے گی، جدوں ماں نوں ساڈی یاد تڑ پائے گی، اس ویلے گھر وچ کھیلدا ہوے گا، اس ویلے ماں نوں تیرے ول ویکھ کے اپنا سینہ ماں ٹھنڈا کر لیا کرے گی۔ اج چھوٹا بچہ بولیا، کہن لگا بھائی بولیا، آکھن لگا ویرا اس ٹھنڈک نوں کی کرنا جس ٹھنڈک وچ میرے آقا دا پیار نہ ہوے۔ اج میں اے عقیدہ لے کے آ گیا، دل یارے دا نظرا ہنا لے یاریند لے یاریند کولا اے ہن محبوب دی مرضی یہ گل لائے، آکھو یا کوئی گل لائے یا روزہ میں بھی رکھیا، روزہ تساں بھی رکھیا، ساریاں روزہ رکھیا ہے۔ ایتھے نبی پاک دے دیوانے ہو، اج انج پڑھو لجپال مہربانی کر دے، آکھو دل یارے دا نظرا لے یاری دے سونے دی وے مرضی ہن سونے دی وے مرضی گل لائے، آکھو یا کوئی گل لائے۔ یا رسول اللہ بڑیاں برکت والیاں کھڑیاں تے رحمتاں والیاں کھڑیاں، اے جمعۃ المبارک دا موقع ہے، اے دیوانیاں تے او جذبہ آوندا ہی پیا۔ یا رسول اللہ جڑے پڑھدے پے نے انہاں نوں گل اج بھی لا لو، اگلے جہان بھی لایا جے۔ آکھو ہن سونے دی اوے مرضی گل لائے گل لائے۔ حضرات گرامی اج بچہ جسلے جذبات پیا بیان کر دے، آقا مسکرا کے فرمان لگے بی بی مبارک ہوئے اپنی جوڑی چھڑ جا محمد دے غلاماں دے وچ، اپنی جوڑی چھڑ جا۔ لو جی مائی نے حضور دے ہتھاں وچ ہاتھ پھڑائی، ایمان نہ دس جیڑی بی بی اپنے پتران دے ہاتھ لجپال دی ہاتھ وچ پھڑائے، سونے دی ہاتھ وچ پھڑائے، قیامت والدن انہاں بچیاں دی ہاتھ کملی والا نہیں پھڑے گا؟ حضور نے ہاتھ پکڑ کے فرمایا چلو ابو بکر انہاں نو شامل کر لو۔ تے نکا بچہ حضرت عبد الرحمن بن عوف تے کول جا کے کہنے لگا چاچا جانی اسی آئے ہاں سانو او منحوس وکھانا ہی جڑا نبی پاک نو گالاں کڈدا رہا، او بد منحوس چہرہ سانو وکھانا ہی۔ لو جی یہ 12 نو چلے 17 نو پہنچے، میں انشاءاللہ اگلے رمضان یہ واقعہ بیان نہیں کراں گا، بعد میں کراں گا تاکہ تفصیل دے نال 2-3 جمعۃ المبارک وچ بیان کیتا جائے۔ سرکار دے مجاہد 12 نو گھروں چلے، 17-16 دی رات پہنچے، رات آ گئی میدان بدر دے اندر، دن 16 دا گزر گیا، رات 17 دی، بولو رات 17 دی۔ حضور واسطے نے ایک چھوٹا جہا کانیاں دا چھپر بنایا، حضور واسطے کانیاں دا چھپر، قائد انقلاب جڑا نبیاں دا بھی قائد بن کے آیا ہے، اچھا یاک سبحان اللہ یاک، بے ذوقہ نہ ہوئی اگے بڑا مزہ آئے گا، بے ذوقہ نہ ہوئی۔ میرے آقا ایک چٹان جہی دیتے نا حضور بیٹھ گئے، حضور نے صحابہ کرام آج لوکی آج دا جرنیل آپ سپاہیاں نو آکھے میری حفاظت کرو، میری حفاظت کرو، میں آرام کر لاں۔ آج میرے آقا علیہ السلام میدان بدر وچ آن کے آج میرے آقا علیہ السلام واسطے چھپر تیار کیتا گیا آرام کرنے واسطے۔ آج میرے آقا نے پیارے ابو بکر نو بلایا،
فرمایا میرے ابو بکر نو میرے کو لے آندا جائی یارے گاری آقا دی بارگاہ دے اندر آ گئے اج میرے آقا دی بارگاہ وچ بیٹھیاں اج سرکار نے لبا لا کے فرمایا صدیق عرض کیتی لبیک و صادق یا رسول اللہ آقا نے فرمایا جڑے آئے نے اج اعلان کر دے انہاں نو اج سارے سو جاؤ اج تہاڈا رکھوالا محمد عربی آج آرام کر لو آج اپنی نیندرا پوریاں کر لو حضرات گرامی کیسا جرنیل ہے آج میں تینوں جناب مشرف پیغام دینا چاہنا ماں اگر کوئی CID آلہ ہوئے آج میری جناب ڈائری نوٹ کر کے لے جائے اگر بادشاہ تے میرے آقا دی بادشاہی ویک لائے اگر جناب جرنیل تے میرے آقا دی جرنیلی ویک لائے اگر شپا سلارے آج میرے آقا دی شپا سلاری ویک لائے اگر عدالت دا جاجیں آج میرے آقا دے فیصلے ویک لائے اگر تم معلم تے میرے آقا دا پڑھانا ویک لائے اگر ایزے بسر ہوندے آج جناب بی بی دا خامہ دے آج میرے آقا دا جناب زوجہ ہوندے ناتے دنال آج شوہر ہونا بھی ویک لائے آج عائشہ دنال برتو بھی ویک لائے آج خدیجہ الکبریٰ دنال بھی ویک لائے اگر قرآن دا کاری ہیں میرے آقا دے قرآن پڑھن والی بھی ویک لائے ذرا اگر تہجد گزارے تے میرے آقا دے سجدے بھی ویک لائے اگر عالم دین ہے آج میرے آقا علیہ السلام آپ سرکار دا خطاب کرنا بھی ویک لائے اگر بڑا نفاست پسند ہے آج میرے آقا دا لباس بھی ویک لائے آج میرے آقا دا کردار ویک لائے آج میرے آقا دی صورت سیرت ویک لائے اگر میرے آقا دی صورت سیرت تیرے وچ آ گئی آج زندگی بھی بن جائے گی آج ذات تے بعد بھی بن جائے گی آج میرے آقا نے فرمایا سو جاؤ آج آرام کر لو آج رکھوالا آج تواڈا کملی والا بن کے آیا ہے آج کائنات دا والی تواڈا رکھوالا بن کے آیا ہے حضرت پیارے ابو بکر فرماندے نے آج سارے صحابہ سو جاندے نے آج میرے آقا علیہ السلام وہ اپنی کانیاں دی کلی دی اندر آج یارے گارے عرض کر دینے آقا تسی بھی آرام کر لو آقا آج میں غلام تواڈی بارگاہ دے اندر آج میں خدمت واسطے ماموریا آج آقا تسی بھی جناب آرام کر لو آج یارے گارے کہندرے آقا نے آرام نہیں کیتا آج میرے آقا لیٹے نہیں آج میرے آقا میں ویست رات رہی ہوئے بلکہ یارے گار فرما دینے وہ ادھی رات گزر گئی ادھی رات بیتن والی سی آج میرے نبی نے اپنا سر سجدے وچ رکھ لیا آج میرے نبی آج روندے پے نے محمد جو رو کے دعا مانگتے ہیں محمد جو رو کے محمد جو رو کے دعا مانگتے ہیں خدا سے نہ جانے وہ کیا مانگ ہیں خدا سے نہ جانے وہ پڑھ لے یار بدبختی دی انتہائی ہو گیا جی پیاد نہ لیا کہ خدا سے نہ جانے وہ آج یارے گار کہہ دے میرے آقا نے سر سجدے وچ رکھ لیا آج میرے نبی دیاں زلفاں بکھریاں ہویاں نے آج میرے آقا دی داڑھی مبارک آنسواں دے نال تارے آج میرا نبی روندا ہے پیا آج یارے گار کہہ دے میرے کو ریا نہ گیا آج مینوں تجسس پیدا ہویا آج میں ویکھاں تے صحیح میرا نبی ہونٹ ہلا کے آج کی رب دی بارگاہ وچ مناجات کردا ہے پیا آج کیڑیاں بولیاں بولدا ہے پیا آج یارے گار کہہ دے میں کن قریب کھڑیا آج آقا رو رو کے التجا کر دے سن پہ میرے اللہ جڑی پونجی ہے سی آج میں لے کے میدان بدر وچ آ گیا ماں آج میری شمر عبادت دا آج میری تبلیغ دا سمر آج میری تبلیغ دا سارا سلا آج میں کٹھا کر کے پونجی لیا کے آج 313 آج میدان بدر وچ لے کے آ گیا ماں ادھر تھوڑے نے ادھر زیادہ ادھر جناب کمزور نے ادھر طاقت والے میرے مالکہ تیری بار جل تجاوے اگر آج مٹ گئے آج نیز تو نبود ہو گئے آج شفاعتی تو مٹ گئے یا اللہ میرا تے کچھ نہیں جانا پر اس دھرتی تے تیرا نام لین والا کوئی نہیں روے گا
اج اللہ اللہ کرنے والا کوئی نہیں رہے گا. اج میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اج میرے آقا دعاواں پہ کر دیں یا اللہ اج صدیق دی صداقت قائم رہے, اج عمر دی عدالت قائم رہے, اج علی دی شجاعت قائم رہے, اج میرے مقداد دی حفاظت فرمائی میرے اللہ. اج میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اج دعاواں پہ مانگ دینے, اج التجاواں پہ کر دینے. ادھر یارے گار قدرے میں ویکھیا لجپال نے اج ساری رات عبادت کر کے اج میرے آقا نے دعاواں منگیاں, اجابت نے چھوکے کاری گلے سے لگایا, بڑی ناز سے نکلی جب دعائے محمد صلی اللہ علیہ وسلم. اج میرے نبی پاک نے التجاواں کی دیاں, اج التجاواں کی دیاں یا اللہ اگر ختم ہی ہو گئے اج میرا تے کچھ نہیں جانا, اج اذاناں بند ہو جان گیاں, اج جناب والا تیرا نام لین والے بند ہو جان گے. ہاتھ بے گا بھی تو آواز آئی جبریل جی رب جلیل فرمایا یار نو جا کے آئے سونیا رونا فکر نہ کرے, اوے جبریل کلا نہ جاوی. جدوں یار جنگ وچ جائے اس ویلے 4000 فرشتے بھی یار واسطے لے جائی. ایک روایت وچ ملدا اور قرآن پاک پڑھ کے ویکھ لے بے ثلاثاتے اور بے خمساتے. ہن میں تفصیل نہیں کرنا چاہتا کیونکہ وقت بالکل مکدا جا رہا ہے. اج جناب والا اللہ فرماندا ہے جبریل اج یار نے آنسو بہائے نے, اج یار نے آنسو بہا کے اج ٹوکن ستے نے. اج یار نو آگ تیرے مول تھوڑے دے آنسو نہیں, ایڈے سستے آنسو نہیں. محبوبہ یا ڈر کر 5000 فرشتہ اج تیری مدد واسطے آ جائے گا. حضرات گرامی اج جبریل فرشتے لے کے آندا رہیا, ایک آواز دے کے اللہ فرماندا ہے اوے جبریل 4000 لے چلے, اوے جبریل 5000 لے چلے. جلدی کر اپنی طاقتاں اج اپنی قوتاں اج توانائیاں کٹھیاں کر کے اج یار کول چلا جا, جا کے سلام بھی آکھی نالے رب دا پیغام بھی آکھی آکی سونیا رونا فکر نہ کر. محبوبہ جتھے فرشتے آ گئے نے اج اپنے غلاماں نو کہو اج بھوکے تے پیاسے رہ کے اج جم جم کے لڑو. میرے فرشتے ہی نہیں تہاڈی مدد واسطے آئے, اج تہاڈا رب بھی مدد واسطے آئے گا, اج تہاڈا رب بھی مدد واسطے آئے گا. حضرات گرامی تو جو فرمانا ذرا اج میدان بدر گرم ہو گیا, اج میدان گرم ہو گیا. آقا نے فرمایا اج او بندہ نکلے میرے والوں جدے رشتہ دار کافراں وال ہون گے. اج جناب والا او نکلدا ہے پیا, چاچے دے مقابلے وچ بھتیجا نکلدا ہے پیا, اوے باپ دے مقابلے دے اندر بیٹا نکلدا ہے پیا, اوے ماموں دے مقابلے دے اندر اج بھانڈا نکلدا ہے پیا. اج رشتہ دار اج آقا نے فرمایا مارو انہاں نو مارو. اج جڑے تواڈے نبی دے دین دے مخالف نے اج میرے آقا علیہ السلام دے غلاموں او نکے نکے بچے جناب عبد الرحمان دے کولے آ گئے, آن کے کہن لگے چاچا جانی سانو نبی پاک نے اج بڑی مشکل دے نال اپنے لشکر وچ لے آندا ہے. چاچا دس تے صحیح کیڑا چہرہ ہے جڑا ساڈے نبی دے خلاف بولدا رہیا. عبد الرحمان بن عوف بولے کہن لگے بیٹا حفاظت کر رہا ہے گرد اس کے فوج کا دستہ, حفاظت کر رہا ہے گرد اس کے فوج کا دستہ. آج بچے بول کے کہن لگے چاچا جانی کب تلک روکے گا یہ اسرائیل کا رستہ, کب تلک روکے گا یہ اسرائیل کا رستہ. حضرات گرامی آج بچے کہن لگے چاچا جانی داستے صحیح. آج عبد الرحمان بن عوف کہن لگے بچے او سامنے بیکھ لو آج کالے کھوڑے تے بیٹھا ہویا جے. آج بچے لتاں دے وچوں نے گزر دے آج اس ظالم ابو جہل تک پہنچے, جا کے تلوار دے وار کیتے آج پے در پے وار کر کے آج انہوں فنہار کر دے جا رہے. ابو جہل آوازہ مار کے کہندا ہے اوے میرے باڈی گارڈ کتھے گئے, آج میرے رکھوالے کتھے گئے. آج بچے بولے کہن لگے آج سارے تیرے باڈی گارڈ آج دوڑ گئے نے, ساڈا رکھوالا آج ویکھ ویکھ کے سانو خوشیاں ہو رہا ہے.
اج ساڈا رکھوالا تے خوش ہوندا پیا حضرات گرامی فلنار کیتا اج ابو جہل نو فلنار کیتا ابو جہل نو فلنار کرن دی دیر ہوئی اج آوازاں پورے جناب میدان میں پھیل گئیاں اج ساڈا سپاہ سالار ماریا گیا اج واصل جہنم ہو گیا 70 بندے قیدی ہو گئے اور 17 نو فلنار کیتا اج 17 نو قیدی کر کے نبی پاک دے کول لے کے آندا اج مشکاں بنیاں ہوئیاں نوندیاں پیچھے اج نبی پاک نے فرمایا انہاں کافر 17 نو اج حویلی وچ بن دتا جائے اج حویلی دے اندر لٹا دتا گیا اوے رات پہ گئی نبی پاک دے صحابہ اج آرام نہیں کردے پئے اج کلاں وچ آواز آ رہی ہے ہائے اج آواز آندی ہے ہائے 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 دی آوازاں اج کافراں دی آندیاں پیاں نے اج زخم جسم تے آ گئے اج آوازاں آندیاں پیاں نے اج غلام عرض کردے نے آقا تسی آرام کرو اج میرے آقا نے فرمایا اوے میں آرام کیویں کرائیں نا کافراں دی آوازاں اج میرے کلاں وچ آ رہیاں نے اج تانوں پتہ نہیں میں کافراں واسطے بھی رحمت بن کے آیا ہاں بولو کافراں واسطے بھی نبی پاک دے غلاماں نے آکھیا سونے دا چاچا حضرت عباس بھی وچ ہو سکتا ہے خون جوش پیا ماردا ہے چاچے عباس بھی رسی ڈھلی کر دیو جا کے حضرت عباس دی رسی نو ڈھلا کیتا گیا میرے آقا کل صحابہ رسی ڈھلی کر کے آئے حضور نے فرمایا میرے چاچے دی رسی ڈھلی کرنے والے ہو میں چاچے واسطے رحمت نہیں بلکہ سارے جہانہ واسطے رحمت ثابتیاں رسیاں ڈھلیاں کرو لو جی حضرات آگی فدیے دیواری حضرت عمر بولے کہنے لگے آقا ایک ایک کڈی جاؤ سار ادھر سٹا تاڑے ادھر سٹا ابو بکر کہنے لگے نا انج نہ کرو جے اگر یا رسول اللہ انہاں دی نسلاں چ کوئی بندہ کلمہ پڑھ سکدا ہے ابو بکر دی رائے حضور نے بڑی پسند آئی جیڑا جیڑا بندہ فدیہ دے سکدا فدیہ دے وے تے جیڑا پڑھیا لکھیا ہے وہ انصار تے مہاجر دے 10 بچیاں نو پڑھائے حضرت عباس دی واری ہے چاچا تو پڑھا ہو سکے چٹان پڑھ چاچا جادی کوئی فدیہ ہی دے دو چاچا بولیا کہنے لگا میرے کول پیسے بھی کوئی نہیں حضور مسکرا کے فرمان لگے چاچا جدوں ابو جہل دے لشکر وال ٹرن لگا سیں گھر میری چاچی نو سونے دے سکے اٹاں دے کے آیا سیں او اٹاں تیریاں کتھے جان گیاں عباس بولے کہنے لگے منو پتہ ہے یا میری بیوی نو پتہ ہے اے محمد ابن عبداللہ میں مننا ماں تسی آپ بھی سچے ہو تہاڈا دین بھی سچا ہے تہاڈا رب بھی سچا ہے کلمہ پڑھ لیا انہاں وچ حضرت ابو العاص بھی ہے سن انہاں وچ حضرت ابو العاص نبی پاک دے بڑے جوائی نبی پاک دے داماد انہاں قیدیاں وچ کیسا جرنیل ہے جنہیں اپنے داماد بھی یہ نہیں آکھیا میرے جوائی نو چھڑ دیو میری زینب بیٹی پریشان ہوئے ابو العاص جناب ختیجۃ الکبریٰ دا پانجا سکا پانجا وہ بھی ہے سن جدوں فدیہ دین دی واری آئی نا گل بڑی سنن والی جے اج فدیہ دین دی واری آئی سارے جناب والا فدیہ دے دے کے جا رہے نے کئی کلمہ پڑھ کے مسلمان ہوندے پے نے اچانک ویکھیا کہ ایک پردہ دار بی بی سرکار دے صحابہ دے مجمع دے قریبی آ گئی صحابہ اکرام نے عرض کی لج پالا ایک عورت قریبی آ گئی ہے وہ تواڈے قریبی ہونا چاہتی ہے آواز دے کے آکھیا سونیا میں تیری تھی زینبیا اج تیری بیٹی زینبیا اج اپنے خامد دا فدیہ لے کے آئیاں اج اپنے خامد نو چھڑان واسطے آئیاں اج میرے آقا نے فرمایا اج رستہ چھوڑ دیو اج سیر تے ہو جاؤ اج محمد عربی دی بیٹی آئی جے اج پردہ دار خاتون جناب زینب اج میرے آقا دی بڑی شہزادی اج میرے آقا دے کولے آ گئی آن کے کم دے ہتھاں دے نال حضرت زینب پاک جناب زینب نے جناب ختیجۃ الکبریٰ دی بیٹی شہزادی جناب زہرا پاک دی وڈی ہمشیرہ اج ہاتھ کم دیاں ایک ہار کڈ کے اپنے ہتھاں دے اگے اپنے ہتھاں دے اوتے رکھ کے اج آقا دی بارگاہ پیش کیتا جدوں ہار میرے نبی نے چکیا اج بیٹی لب لڑکھڑاندے پئے نے اج رو کے عرض کر دی
ہے سونے اے لاکٹ میں فدیہ لے کے آئی ہاں، میرے خامد نو چھوڑ دیو۔ اج اللہ دی قسم ممبر رسول دے بیٹا، اج میرے نبی دیاں ایک باری چیخاں نکل گئیاں۔ حضور رو کے فرمان لگے اے میرے پیارے صحابہ اگر اجازت دیو، اگر صلح کلی دے نال اگر اتفاق کرو میں اپنی بیٹی دے خامد نو بھی چھوڑ دیا نالے لاکڑ بھی دے دیا۔ آقا جویں تہاڈی مرضی۔ آقا نے فرمایا لاکڑ نو ایویں نہ جاننا، جدو زینب پاک نو خدیجہ نے الوداع کیتا سی، اج خدیجہ الکبریٰ نے الوداع کیتا سی، اپنے زیور اتار کے جناب زینب دے گلے وچ پائے سن۔ اے میری خدیجہ الکبریٰ دا لاکڑ اج فدیہ بن کے میرے کولے آ گیا ہے۔ اج لاکڑ ویکھدیاں ساری اج بیٹی دیاں محبتاں، اج میری ازواج زوجہ دی محبت اج غالب بھی آ گئی ہے۔ اے بیٹی خامد بھی لے جا تے نالے لاکڑ بھی لے جا، لیکن ایک شرط ہے ابو لاس تینوں چھوڑاں گا، جدوں مدی مکے چلا جائیں جا کے میری بیٹی نو گھر بھیج دئی، اج میری بیٹی نو واپس بھیج دئی۔ حضرات گرامی دو میں خامد اج میاں بیوی چل دیاں اج مکے دے اندر پہنچے۔ ابو الاحساس دیاں اکھاں وچ میرے نبی دا تصور، اج دل وچ میرے نبی دا تصور، اج وہم تے خیال وچ اج میرے نبی دا تصور ہے۔ اج ہر ویلے میرے آقا دیاں یاداں۔ ایک ویلا ایسا بھی آیا حضرت زینب پاک بولیاں کہن لگیاں، آکھن لگیاں میرے آقا اپنے وعدے دے مطابق مینوں توڑ دیو۔ روایات وچ آوندا ہے حضرت ابو الاس پہلے کلمہ نہیں سی پڑھیا، اج کہندا میری زوجہ مینوں راتی نیندر نہیں پیندی، تیرے بابے دے خیالات ایسے آندے نے، میں نالے تیرے نال چل لاواں، نالے دین کراں گا، نالے کلمہ پڑھ کے عید کراں گا۔ حضرات گرامی پھر حضرت ابو الاس بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ انہاں وچ فدیہ دین والے ایک او بھی فدیہ دین واسطے جناب حلیمہ دی بیٹی شیمہ بھی آئی آڑ کے عرض کر دیا آقا میں تیری بہن شیمہ جن نے تین چوک کے لوریاں دیتی ہیں، آقا میں لوریاں دیندی رہی ہیں۔ او حضور مسکران دے رو پیندے سن۔ حضرات ایک طویل واقعات نے جڑے واقعات ایک کئی جمعۃ المبارک تے مشتمل انشاءاللہ غزوات دا سلسلہ شروع ہو جائے گا۔ غزوہ احد، غزوہ بدر، غزوہ حنین، غزوہ خندق، غزوہ خیبر، یہ جتنے غزوات دا سلسلہ ہوئے گا انہاں وچ تفصیل دے نال انشاءاللہ یہ واقعات آؤں گے۔ او اللہ تعالیٰ میری اور تہاڈی سب دی حاضری قبول فرمائے۔ جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے۔ محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے۔ تشریف جدو لے کے جایا کرو، یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندہ ہے، مسلک حقہ دی خدمت بھی